میں بار بار یارہ آکھیا سی بابے عبدالصمد رحمت اللہ علیہ دے شیر بابا جی مدینہ پاک گئے اوتھے حاجی چمدے پیسن دیوارانو او جڑا پہرے دار کھڑا سی وہاں سی نا چمو بابا جی نقشہ کھچے اپنے انداز چے اپنی محبت دا بابا جی میں زار کیتا بابا جی نو منظر میں کھچیا شیرہ تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جمن جالی دیاں تارانو جے تو عاشق نبی محمد دا دکھ دینا ہے کیوں پہردارانو جے چمنائی تان چل مکے جے راضی کرنائی اللہ نو اوتھے حجر اسود چمی اوتھے حجر اسود چمی نالے رب دے گر بیت اللہ نو رمی ساری عمران چمندہ اس کعبے دیاں دیوارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں جیڑی روزے دیوں جالی او خاص پتل دیاں تارانے پر نبی دے مزار دوارے او کھڑیاں پیرے دارانے نڑے قبر دیون نہیں دیندیاں نڑے قبر دیون نہیں دیندیاں اوے کس مشرکتے بدکارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جمن جلی دیاں تارانوں میرے نبی محمد دے ہوتے اے لفظاں دے غور کرنا ذرا میرے بلے ویکھنا میرے نبی محمد دے ہوتے کئی پہرے بے شمارانے پہلے باہر کھڑے سپاہی اگے جالی دیاں تارانے پھر جالیوں اگاں فرشتے آہ میرے پاک محمد دا روضہ اور پھر جالیوں اگاں فرشتے انج بن کے کھڑے کی تارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جمن جلی دیاں تارانوں اونا خاص فرشتے آگاں کئی اور بھی پہرے دارنے او نال نبی دینے سوتے او دو وڈے سردارنے او سجے کھبے سوتے جاوے خلقی میں نظارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جمن جلی دیاں تارانوں سجے پاسے صدیق دا پہرا ہے اور سجے پاسے صدیق دا پہرا جس ڈنگ جلے زیگارے اندر او سب نبی نو سی ڈنگوں اس ڈنگن دیتا غارے اندر میاں تُسی روزے وچ کیویں چموں اس سید شاہ برارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جمن جلی دیاں تارانوں کھبے پاسے عمر بہادر او جمن کسے نونی دیندہ ہے جڑا نبی دانا فیصلہ مننے او جگڑا عمر مکیندہ ہے مونالنی جگڑا مکیندہ او ورد دائے تلوارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جمن جلی دیاں تارانوں اے قسم بابے نے آخر تے موتی پر آخری شیر تے بابے نے آخیر کی تھی بابا جی آکھیا چھڑے عبدالصمد را سارے چھڑے عبدالصمد را سارے ایک مومن والا را پھڑی پامیں کاروں میں یا روزے تے تو دم نبی تے درود پڑی سبحان اللہ جڑا دم نبی تے درود پڑے بری کر دائی رب گنہگارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جمن جلی دیاں تارانوں السلام